علیکا ید اللہ ملأیا لا یغیظها نفقة سہا اللیل والنہار۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الصلاۃ الی الصلاۃ والجمعۃ الی الجمعہ والرمضان الی الرمضان مکفرات ما بینہن۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ۔ صدق اللہ المولانا العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے واجب الاحترام صد احترام دوستوں اور بزرگوں، آمن والا مہینہ بڑا بابرکت مہینہ رمضان المبارک دا مہینہ ہے۔ دعا ہے کہ اللہ پاک ساکو رمضان المبارک دی ساری برکتاں نصیب فرماوے اور صحیح معنی وچ این مہینے دی قدر کرن دی توفیق عطا فرماوے۔ بعض کتاباں وچ اکابرین امت دے بارے آندے بزرگان دین دے بارے کہ رمضان المبارک دے آمن کولوں 7 مہینے پہلے دعائیں منگن پونے ہن کہ یا اللہ ساکو رمضان نصیب فرماوے۔ اتنا عظیم مہینہ ہے، 7 مہینے پہلے دعائیں شروع کر دینیاں کہ یا اللہ ساکو رمضان نصیب فرماویں، اور جلے رمضان المبارک نصیب تھی پویا ول سارے رل کے وہ رمضان دی قدر کرنے ول ان دے بعد 5 مہینے دعائیں کرنے کہ یا اللہ جڑے رمضان وچ عبادت کیتے سے اپنی بارگاہ وچ قبول فرماویں۔ اتنا رمضان دا اہتمام بزرگان دین کرنے۔ میرے بھائیو بڑی عظمت والا مہینہ ہے، بڑی رحمت والا مہینہ ہے، اللہ سبحانہ و تعالیٰ دی طرفوں بڑی انعام والا مہینہ ہے۔ رمضان دی راہ دسیندی ہے رحمت دا مہینہ ہے، رمضان دی نیم دسیندی ہے اے معافرت تے بخشش دا مہینہ ہے، رمضان دی زواد دسیندی ہے جنت دی ضمانت دا مہینہ ہے، الف دسیندی ہے الفت دا مہینہ ہے، رمضان دی نون دسیندی ہے اے جہنم کولوں نجات دا مہینہ ہے۔ اتنا بڑا عظیم مہینہ اے عمل والا ہے تے ہن دی تیاری واسطے چند گالی میں عرض کرے سا، دعا ہے اللہ تعالیٰ حق سچ آکھن دی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو روزے دا بھی اہتمام کرنے اور قرآن پاک دی تلاوت دا بھی اہتمام کرنے، تراویح دا بھی اہتمام کرنے۔ اے بڑی عبادت دا مہینہ ہے، لیکن سچ دے مطابق اے امت 2 مہینے وچ سب تو زیادہ گناہ کریں دی ہے۔ جڑی تحقیقات ہے یا سرچ ہے، امت 2 مہینے وچ سب تو زیادہ گناہ کریں دی ہے۔ سب تو پہلا مہینہ وہ ہے جن وچ امت سب تو زیادہ گناہ کریں دی ہے، وہ محرم دا مہینہ ہے۔ سب تو زیادہ بے حیائی، سب تو زیادہ زنا، سب تو زیادہ بے حیائی دے کم محرم الحرام وچ کریں، جبکہ حرمت والا مہینہ ہے۔ اور دوسرا سچ دے مطابق اے امت جڑے مہینے وچ سب تو زیادہ گناہ کریں دی ہے، وہ رمضان المبارک دا مہینہ ہے۔ سب تو زیادہ عبادت دا مہینہ رمضان ہے، یہ امت سب تو زیادہ گناہ ہی رمضان المبارک کرے دی۔ سچ کے مطابق جتنے بے حیائی دے کام ہیں اور رمضان المبارک دے راتا ہوتی ہیں زیادہ، حالانکہ یہ عبادت دا مہینہ ہے۔ نماز چھوڑنے ہی رمضان دے مہینے وچ تراویح دے ڈر کولوں اکثر بندے دی جماعت نال عشاء دی نماز نہیں تھیندی۔ جڑا بندہ پورا سال عشاء دی نماز جماعت نال پڑھ دے اور رمضان المبارک نہیں پڑھدا، حالانکہ یہ عبادت دا مہینہ ہے۔ کیوں کہ اگر جماعت نال پڑھو سے وقت تراویح پڑھنے پسند ہی واسطے باہر گھومنے پھرنے گپ شپ لاونی ہے اور جماعت دی نماز بھی ختم۔ جلے امام صاحب 2 تراویح بچی کرو سی ملا سو وضو کرے سو آرام نال نماز پڑھ کے 2 تراویح پڑھ کے بس اچھی تراویح پڑھ دے۔ میرے بھائیو حدیث جاندے من قام رمضان، جڑا بندہ ایمان دی حالت نال پورے تراویح پڑھے اور قرآن پاک کو سنے غفر لہ ما تقدم من ذنبی، جتنے گناہ کر چکا اسی اللہ سارے معاف فرما دے۔ سب کو پتہ ہی کوئی نہیں محبوب علیہ الصلوۃ والسلام دی پوری زندگی وچ ایک بندہ نہیں جڑا جماعت دی نماز چھڑیندا ہوے یا تراویح چھڑیندا ہوے، محبوب دی پوری امت وچ نہیں۔ تو میرے بھائی قرآن دی تلاوت دا مہینہ ہے، روزے دا مہینہ ہے، یہ تیاری کرو سا آمن والا رمضان المبارک ہے۔ جڑا بندہ خوش تھی صرف کہ اے مہمان پہ آندے اللہ دے طرفوں، اللہ سا کو نصیب چا کرے ہی خوشی دی برکت چ اللہ کو رمضان دی قدر دی توفیق عطا فرما دے۔ لیکن آج نہیں، امت بھول چکی ہے۔ چند کام ایسا کرنے نہیں رمضان مبارک وچ، ایک اہم کام روزہ بھی کوئی بندے رکھے سن کوئی چھڑے سن، لیکن پورے روزے رکھنے چاہیے۔ حدیث چاہتے جڑا ایک بندہ رمضان دا مہینہ روزہ چھوڑے چا جان بوجھ کے، ایک روزہ چھوڑے سے جان بوجھ کے ول قیامت تک اللہ کو زندگی دے تے اور نفلی روزے رکھے، فرمایا جتنی پوری قیامت تک نفلی روزے رکھے اور رمضان دے روزے دا کفارہ نہیں ہو سکتے، کیونکہ یہ رمضان دا روزہ ہے۔ اللہ نے امت کو بڑا چند چیزاں بڑے اہم دیتے ہیں، اطاعت واسطے نبی آخر الزمان دیتے، پڑھنے واسطے قرآن دیتے، بخشش واسطے اللہ نے ماہ رمضان عطا فرمائے۔ ساتھی دی قدر و قیمت دا پتہ نہیں، لیکن یہ رمضان المبارک اگر سارے برکتاں حاصل کرنے تو ایک اہم کام جڑا رمضان نبی سے سب تو زیادہ کرنے وہ کو اپناونا پوسی، جڑا اج امت کوئی نہیں، وہ سب تو زیادہ کم محبوب رمضان کیڑا کرنے
محبوب صدقات خیرات اللہ دے راستے خرچ کرنا رمضان سب تو زیادہ کرنے. ویسے ہی محبوب علیہ السلام اسخر ناس پوری کائنات جو سب تو زیادہ سخی جڑا انسان گزرے وہ تیرے میرے محبوب علیہ الصلوۃ والسلام. محبوب دی سخاوت کا مقابلہ کائنات کوئی نہیں کر سکتا. جی حاتم طئی دا پوترا حضرت حسین کو ملا ہے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت حسین دے پوترا جو حضرت حسین رضی اللہ تعالیٰ ملے حاتم طئی دے پوترے کو گفتگو تو چاہیے وہاں سے میرا ڈاڈا بڑا سخی آئی. حضرت حسین رضی اللہ تعالیٰ نے پوچھے کتنا سخی آئی. آدھے کمرے دے 8 دروازے ایک دروازے سے کوئی بندہ آیا وہ ڈیندا آئی وہ بندہ بے دروازے دے آیا وہ ڈیندا آئی وہ بندہ تیجے دروازے دے آیا وہ ڈیندا آئی 8 دروازے دے وہ بندہ آیا پہچان گھندا آئی کہ وہ بندہ ہے. میرا ڈاڈا واپس نہ کرے وہ ڈیندا آئی. حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمایا یہ بھی سخاوت ہے کہ ایک بندے کو دیو ول کو ضرورت تھی ول آوے یہ تیرے ڈاڈے دی سخاوت ہے. آ میرے نانے محمد دی سخاوت سن جڑا ایک دفعہ آئے ول کو آمن دی ضرورت کوئی نہیں. میرے بھائیوں میرے محبوب میں ریح المرسلہ حدیث پاک چاہتے کہ آندھی طوفان اتنا تیز تھی پوے دے طوفان چل پوے ان طوفان دی ہوا اتنی دور نہیں ویندی جتنی رمضان تیرے میرے محبوب دی سخاوت دور ویندی ہے. اے امت سب تو کم جڑی چیز پاتی ویندی ہے وہ انفاق فی سبیل اللہ اللہ دے راستے تے خرچ کرنا. اے رمضان المبارک دی اہم عبادت ہے. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اتقوا النار ولو بشق تمرہ. فرمایا جہنم کو بچو. صحابہ پوچھے محبوب کیویں بچو؟ تیرے میرے محبوب علیہ السلام فرمایا ولو بشق تمرہ ایک کھجور کہیں غریب آدمی کو دے کے بندہ روزہ کھلواوے چاہ یا روزہ رکھواوے چاہ. فرمایا ان غریب آدمی دے منہ وچ بعد چ کھجور ویندی ہے اللہ دے ہتھاں وچ سب تو پہلے چلی ویندی. ولو بشق تمرہ ایک کھجور دی طاقت ہے وہ خرچ کر کہیں کو روزہ رکھوائی یا کھلائی ایک کھجور دے وجوں اور محبوب فرمایا اللہ دے ہتھاں چ ویندے جویں کوئی جانور چھوٹا جہاں تیرے کول آوے تے تو کو پلیندا رہے تے پلیندا رہے تے پلیندا رہے او مجھے سانڈ بن ونجے. فرمایا جڑی کھجور تو اللہ دی رضا واسطے دینے اور رب دے ہاتھ وچ ویندی ہے رب اس صدقے کو پلینے کل قیامت علی وہ ایک کھجور نہ ہوسی تیرے میرے محبوب فرمایا اود پہاڑ دے برابر رب وزن کر کے تے کو عطا کرنے. رب کہ تیرا انداز ہے دیمن دا کھجور ہے اے میرا انداز ہے دیمن دا کہ میں رب رحمان ہاں تو اپنی عطا دے شان دے اپنی طاقت دے مطابق میرے راستے نہیں تھی آ دیکھ میں اپنی رحمانیت اور اپنی طاقت دے بنا دے تے کو لٹا مٹا دے ایک کھجور واپس اور پہاڑ دے برابر رب کر کے تے کو واپس ادا کر دے. کمثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ. فرمایا جڑا بندہ اللہ دے راستے دے ایک خرچ کرے 1 روپیہ قرآن نے مثال بیان کی تھی ایک دانا اگر زمین سٹو تے ہوں دانے ہوتے 7 سٹے نکلن ہر سٹے دے 100 دانا ہوئے ایک دانے دے 100 دانے رب پیدا جی میں کر سکتے ایویں تیرے 1 روپیہ ہوتے رب 700 دے ثواب رب تے کو عطا فرما سکتے. قرآن سچا ہے یا کوئی نہ بولو لیکن اے امت چو اے چیز سخاوت مہمان نوازی دسترخوان دے بچھاونا اے امت چو نکل چکے. فرمایا کہیں دے دین کو اگر دیکھنا ہوئے اے نہ دیکھ کے نماز کتنی پڑھ دے کہیں دے دین کو دیکھنا ہوئے اے نہ دیکھ کے روزہ کیویں رکھے دے کہیں دے دین کو دیکھنا ہوئے اے نہ دیکھ کے ان دے معاملات کیویں. فرمایا اگر کہیں دے دین کو دیکھنا ہوئے بل اے دیکھ کے رب دے راستے دے خرچ کتنا کریں دے. فرمایا جیڑا بندہ اپنے مال وچ زکات اپنے حساب لے کے رب دے راستے دے خرچ کرے اور صدقات خیرات کرے فرمایا رب کو ہوندی نماز ہی پسند آندی ہے رب کو ہوندا روزہ ہی پسند آندے. ہن محبوب 2 مہینے محبوب دے گھر اگر چولہا نہ جلدا ہوئے تو وہ محبوب اتنا خرچ کرے کہ دنیا دا کوئی سخی محبوب دی سخاوت کا مقابلہ نہیں کر سکتا. میرے بھائیو یہ سب فنا ہے. فرمایا جو کھادے وہ ختم تھی گئے جڑا پیتے وہ پرانا تھی گئے جڑا چھوڑے وہ وارثاں دے سپرد کر گئے تیرا او نہیں جڑا تو کھا چکے او نہیں جڑا تو پا چکے او نہیں جڑا تو پیچھا چھوڑ کے ونجے. فرمایا تیرا او ہے جڑا اپنی زندگی وچ اگا بھیج کے گئے تو ویسے بعد وچ اللہ قبر ثواب بنا کے کو پہلے پہنچے کھڑا سی. یہ واسطے حدیث بخاری شریف میں کہندے تیرے میرے محبوب کے گھر ایک بکری آئی ہے عائشہ رضی اللہ تعالیٰ رکھے کہ محبوب کو گوشت بڑا پسند آئی. تھوڑی دیر کے بعد دستک پہ کہ بھوکے ہیں. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے تھوڑا نہیں چاہتے وہ مسکین کو دیتے بھی آئے وہاں کہ میں غریب ہاں تھوڑا نہیں چاہتے وہ کو دے دیتے شانے کا گوشت تھوڑی بچے باقی پوری بکری اما عائشہ رضی اللہ تعالیٰ نے صدقہ فرما چھوڑی. اللہ کے نبی علیہ السلام تھوڑی دیر بعد گھر تشریف دینا ہے. اما عائشہ صدیقہ طیبہ نے سارا واقعہ سنا ہے. محبوب بکری آئیے تھوڑی دیندی رہ گئی اللہ کے رستے سے دیندی رہ گئی ساری ختم تھی گئی ہے تھوڑا جہاں بچہ پہ گوشت جو تھوڑے واسطے ہے. میرے محبوب دوبارہ پوچھے بھی کیا کہ یا رسول اللہ سارا ختم تھی گئی تھوڑا جہاں بچہ پہ. فرمایا عائشہ وہ سارا بچہ پہ اے ختم تھی ویسی. اما فرمایا او کیویں سارا ختم تھی گئی اے بچہ پہ. فرمایا او بچہ پہ اے ختم کیویں. فرمایا اے ایسا خود کھاسوں جڑا خود کھاوے وہ ختم تھی ویندا ہوندے او تے اللہ دے رستے دیتے جڑا رب دے رستے دیتے او باقی ہے ہمت اے نہ کہ باقی ختم تھے تے اے بچہ پہ اے آج تے ختم تھی ویسی جڑا رب دے رستے دیتے او آج ہی باقی ہے او کل ہی باقی ہے. ہی واسطے اے امت دے صفت ختم ہو گئی ہے رب دے رستے تے خرچ کرن دی. سب تو پہلی گل ہے کہ زکات ایسا کوئی نہیں دیندے.
اپنے مال دا سال بھر دا حساب کر کے 1 لاکھ پچھو صرف 2500 روپیہ ہے. اگر رب تعالیٰ نے کروڑ روپیہ عطا کیتے ہوں تو 2.5 لاکھ سالانہ زکات بن دیے. محبوب فرمایا جیڑا بندہ زکات ادا نہ کرے, اپنے مال دا حساب نہ کرے کہ میرے کو مال جائیداد کتنی پئی ہے, اور پورے رب دے حساب کے مطابق زکات ادا نہ کرے, محبوب فرمایا پورا سال ان کا کھانا بھی گناہ ہے, ان کا پاونا بھی گناہ ہے, ان کا سمنا بھی گناہ ہے, ان کا استعمال بھی گناہ ہے. فرمایا پورے مال کو ناپاک کر چھوڑے اور پورا سال اور ناپاک کے پلید مال کھا دے, کل قیامت تک نویسی رب ہی مال کو سانپ کے بچھو بنا کے فرمایا ہوں پیٹ سٹنے بھئی یہ تیرا بک دا مال ہے کو کھا, اللہ ہیرے جوہرات میں کیویں کھاواں, فرمایا ہوں نے بچایا بھی ہوں یہ تیرا مال ہے, فرمایا سانپ اور بچھو بن کے اور بلکہ پگھلا کے اللہ تانبا بنا کے ہوں تے سٹنے کہ کل ہوں نال محبت کیتی ہے تیرا مال ہے. فرمایا تھوڑی جی زکات دا حساب فرض ہے, جڑا بندہ زکات تے دے اللہ پورے سال دا مال پاک کر کے رکھ دے, کھادا بھی پاک کسی سے پیتا ہی پاک کسی. لیکن آج امت یہ چیز کوئی نہیں. وہ علم پوری امت جو سب تو پہلے نکل گئے سن, سب تو پہلا علم وراثت دا علم ہے کہ آج سارے کوئی یہ بندہ نہیں جڑا اپنی وراثت کا حساب کر کے شریعت کے مطابق تقسیم کرے نکل رہے. اور جڑا بندہ وراثت تقسیم نہیں کی تھی پوترے برابر تقسیم نہیں کر گیا, دیاں دا حصہ نہیں کٹ گیا, پھر میں اللہ دے ہاں مجرم تے گناہگار ہے. سارے ہاں علم نکل چکے, بھیڑے کوئی حصہ کوئی نہیں, وہ پتر وارث بن سی, سارے ہاں رواج ہے. اگر دھیاں وہ تو پرائے گھر دین وہ چلے ویسے ایک میرے بھی پوترے نے کچھ ایک گن کسی کو جو کیوں بھائی انہیں معاف کر دیتے, یہ ہے کوئی نہ ظلم. پھر میرے محبوب فرمایا جڑا بندہ وراثت کو شریعت کے مطابق تقسیم نہیں کر گیا کل قیامت علی تب تک جنت نہ ویسی جب تک ان چیز کا حساب نہ لے. میرے بھائی وراثت کا طے تھوڑی ہے یا زیادہ, وراثت کو شریعت کے مطابق تقسیم کرنے. کئی ایسے لوگ سامنے ہیں سارے کہ بہن نے آ کے حصہ چمنگے بول لڑائی چھوڑ گئے, سارے سامنے موجود ہے. کئی دفعہ اور صاحب کو کہتے ہیں چلو صاحب کوئی معاملہ سدھے تھوڑا سارے اپنے حالات خراب ہیں, پورا گھر جو پھیلا کے دی بیٹھے گئی جو ہاں میرا بھی جو حصہ بنتے تھوڑا جی دے چاہ وہاں برادری ختم بول چال ختم ہے برا مال کے بیٹھے کوئی پتہ نہیں کہ پوری جائیداد میں حرام بنی بیٹھا. قیامت علی کا حساب لینا پوسی. دیاں دا کیا ہے, پوتر کا پتروں کا کیا ہے, بیوی کا کتنا حصہ ہے, ماں کا کتنا حصہ ہے, پیو کا کتنا حصہ ہے, اگر ان آل اولاد کچھ گھٹ ہے چاچا کا کتنا حصہ ہے, کوئی سا شریعت کا علم نہیں. سب تو پہلی امت جو وراثت کا علم نکل ویسی. میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا وراثت کو جڑا بندہ شریعت کے مطابق تقسیم نہ کرے. نیمت سے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک شخص کا پتہ چلا کہ اپنی بیویوں کو مرن کو پہلے طلاق دے چھوڑے سے اپنی اولاد کو آ کے تسا آ کے تاکہ ہنا کو وراثت تقسیم نہ کرے. حضرت عمر سے کو جو پتہ چلے آپ ٹر کے ہوندے کول گئے, پر میں سنا اپنی بیویوں کو طلاق دیتی جی کیوں دیتی, پر میں والے 4 بیویاں جو ہیں تو میرا مال تقسیم تھی ویسی یہ واسطے پہلے طلاق دیتے تاکہ جائیداد نہ تقسیم تھی. حضرت عمر سے رضی اللہ تعالیٰ فرمایا اپنی زندگی میں اپنی جائیداد کو وراثت کے مطابق تقسیم کر, بیویاں کو واپس رجوع کر, اپنے کو دوبارہ رکھ, انہاں کو وراثت تقسیم کر. اگر بغیر وراثت تھی تو مر گئے تو غسل ایسا دیونا کوئی نہیں, جنازہ پڑھاونا کوئی نہیں, بلکہ تیری لاش کو آگے جلا کے میں دفن کر کے میری قبر کے اگر کوڑے نہ مارا تو عمر فاروق نہ آکھیں جڑا بندہ شریعت کے مطابق اگر وراثت تقسیم نہیں کرے گا محمد کی شریعت کی کوئی گنجائش کوئی نہیں. یہ کتابیں واقع موجود ہے, یہ امت چ نکل گئی. اور میں وراثت کی گفتگو کرا سارا گل ختم تھی ویسی انشاءاللہ کبھی نہیں وراثت میں گفتگو ضرور کرنی. دوجا کام یہ دیا معاف کر دیتے پتر نہیں کر سکتا. اج تک یہ واقعہ کوئی نہیں آیا کہ دھی گھر کی پتر معاف کر چھوڑے وہاں کہ میں تو کما والا بعد دیکھ سا ایک نہیں آیا. نہیں دھی بیچاری معاف کرے سی ہوں تو کرنے مجبور ہے, بہن تو کرنے مجبور ہے. اگر وہ منگتی ہے تو بلا بولے نا کوئی نہیں, اگر بہن دھی مانگ تو پیو ناراض تھی پوسی ہی واسطے آزاد. یہ سارے اصل گناہگار ہیں, بھاوے تھوڑی جائیداد سے بھاوے زیادہ وراثت حق سب تو برابر ہے. بساطت یہ لکھے کہ ایک برائے دو 4 برائے اگر گھر تو کمتا ہی کوئی نہیں, تو دتا ہی کوئی نہیں بھائی. اگر نہیں کمتا پیو کی وراثت ہے سب برابر ہے, اگاؤں جو اپنے نصیب کی گال. اور دوسری چیز یہ ہے کہ امت جو سب تو پہلے نکل سی وہ زکات ہے کہ کوئی بندہ اپنے سالانہ مال کا حساب کر کے زکات کوئی نہ دے. اور اج تک سارے سامنے تو کوئی آیا نہیں. ہاں کوئی بڑے لوگ جڑے علماء کی صحبت راندے میں تو وہ کر وجن تو کر وجن, باقی آج تک نہیں. بس تھوڑی کوئی صدقہ خیرات نہیں تھی پہ کر چھوڑی, باقی پورے مال کا حساب نہیں. میرے بھائیو کھانسی دے چٹا جی گلا کھاسی دے قبر کلا کٹی سی, یہ کوئی فائدہ نہیں. میرے رب نے دیتے ہوں رب دے دیون دے, رب کے مال ختم نہیں تھی بلکہ الٹا میں تیرے مال برکت عطا فرما. جڑے رب پہلے دیتے وہ بعد ویسی کیوں یہ سوچ نہیں آتی. لیکن کہے الشیطان یعیدکم الفقر, میرے رب نے قرآن فرمایا جلے دین دے خرچ کرنے دی واری آوے شیطان ڈرے دے. قرآن ہے الشیطان یعیدکم الفقر. میرا دل تھے میں 100 خرچ کراں, شیطان میرے دل فوراں پہ سی بھائی 100 ادے دے سے اللہ کے رستے دے یا کہیں غریب کو تے خرچ کرے سے وہ 100 روپے کا اگر اپنے پوتر کا 2 کھیر گن سے تو وہ فائدہ نہیں, وہ کھیر کتوں گن سے فوراً شیطان بھائی. اگر اللہ کے رستے دے خرچ کیتے کہیں غریب ہوتے مسکین یتیم بیوہ ہوتے اگر تو خرچ کیتے فی سبیل اللہ کہیں اللہ کے رستے دے خرچ کیتے الشیطان یعیدکم الفقر. میل کتوں بڑے سے پوتر کو کتوں کھوے سے, پوتر دی فیس کتوں بڑے سے,
ہوں رمضان آتا پہ کپڑے ہوتے وہ کتوں گن سے وہ فلمیلا ہے پہ بجلی کا گیس وہ کیویں بھرے سے وہ چھوڑو پرے وہ اپنی ضرورت پوری چ کرو رب دے رستے دے خرچ نہیں کرنا لیکن ہوں بندے دے پوتر دی شادی آونے بے ڈھول سرماونے شیطان ڈرے نہ نہیں بے ڈھول والے کو 4000 روپے دے سے اے دے ول مال چلا وے سی بے 100 روپیہ رب دے رستے دے خرچ کرن دے پوتر دا کھیر یاد نہیں ویسی جی دے کھیر یاد نہیں ویسی لیکن ڈھول کو سروانے واسطے چیز یاد کیوں نہیں تھی کنیاں کو سروانے واسطے یاد کیوں نہیں تھی شراب تے جوے واسطے یاد کیوں نہیں تھی زنا تے بدکاری واسطے شیطان نے کیوں یاد نہیں کروایا اپنے موبائلاں دے اے جڑا بیلنس تے اپنے لوڈ دے اپنے پیکج دلوانے واسطے شیطان نے کیوں نہیں ڈرایا کہ 2000 یا 1000 دا ہر مہینے تیرا بیلنس پہ پاس دے اے تو اپنے مالا کو کتوں کو ویسے الشیطان یعیدکم الفقر اے سارا شیطان دا دکھ ہے دنیا دے لڑائی میں جتنا مرضی لا زنا دے جتنا مرضی لا بدکاری دے جتنا مرضی لا بے حیائی دے جتنا مرضی لا ناچ گانے دے جتنا مرضی لا رسومات دے بدعات دے جتنا مرضی لا شیطان نہیں بلاونا جڑے رب دے رستے دے خرچ کرن دی واری آوے شیطان بل یاد نہیں واوے مالا دی ضرورت یاد نہیں واوے فرمایا الشیطان یعیدکم الفقر اے شیطان دا دکھ ہے کہ رب دے رستے دے خرچ کیتے تے مال کم تھی ویسیا رب دے او کم نہیں تھینا میں صرف ازمانا چاہنا کہ تیرے دل وچ میری محبت ہے یا دنیا دی لیکن وعدہ میرا ضرور ہے تو ایک سے میں تے کو سچ سننے دے محمد دا رب دی نام لیکن سب رب دے وعدے دے یقین شیطان دے دے بے ایک ہی تو والی تھی ویسیا حالانکہ حدیث پاک کے چاندے سج جویں نکل دے دو فرشتے اللہ آسمان تو نازل کریں دے دو فرشتے اور وہ تیرے سر میرے سمیت ہیں نا سر آسمان دے لگے کھڑوں دے پیر تا تو سرا تک لگے کھڑوں یہ رب دے فرشتے ہیں جب رب دے فرشتے اتنے بڑے نا آپ دیکھو کہ میرا رب کتنا بڑا ہو سکتا رب دے ونجو اعلان کرو حدیث جانے جلے اور اعلان کریں دنیا دی ہر چیز انہوں دی آواز سن دی پئی ہوندی ہے اتنی زوردار آواز ہے جنہاں فرشتیاں دی اتنی زوردار ہے میرا رب کتنا طاقت والا ہے اور دو فرشتے جلے بولے نے پوری کائنات وچ آواز دے دی اتنے بڑے فرشتے رب دے ونجو دو دعا کرو ایک دعا دے ایک بد دعا بخاری شریف وچ آندے کہ فرشتہ دے اللہم آتے منفقا خلفا اے اللہ جڑا تیرے رستے دے خرچ کیتی رکھ دے تے اپنی دولت تیرے رستے دے خرچ کریں دے اللہ میں دعا اے کرے نا جی میں وہ خرچ کرے وہ کو بدھا چلا کے واپس لٹا دے رب دے تو دعا کر میں تیری دعا قبول کرے نا بیا فرشتہ دعا کر دے اللہم آتے ممسکا تلفا اللہ جڑا روک کے رکھے دے تیرے رستے دے خرچ نہ کرے وہ کوئی ہلاک کر ان دے مال کوئی برباد کر چھوڑ رب دے تیری بد دعائی قبول ہے ہی واسطے اگر 100 مربے کا مالک ہے تو ہاتھ تو خالی چاہ گئے کوئی جاگے نہ آیا جو باقی رہا نہ ساگر رہا ساگر ہی واسطے جو سکندر اعظم 7 بر اعظم دا جو سکندر دے بادشاہ ہے جلے مرن پیا کہ میرے ہاتھ کفن چ مہر کٹ کے رکھو پوچھنے والے پوچھے بھی کیوں پھر میں 7 بر اعظم دا میں مالک تے سردار تے بادشاہ رہ گیا ہی واسطے ہاتھ مہر کرنے پیا تاکہ دیکھن میں خالی ہاتھ بھی آوے نا 100 مربے دا مالک ہے خالی ہاتھ دے کتھا ہے رب آدھے جلے موت آسی ہولے خرچ کرنے اللہ عدل کریم فاصدق واتم من صالحین ہی مستے قرآن کی رب نے آیت نازل کی تھی اذا جاء اجلہم جلے کئی بندے دی موت آندی ہے او چیخ کیا دے اخرنی الی عدل کریم تھوڑی دیر ڈھیل دے چا مہلت دے چا ہولے رو کیا دے اللہ ہر بندے کو دے کیوں ڈھیل دے وہاں قرآن کو دے فاصدق واتم من صالحین دو کم کرن دے ایک مال اپنے رستے دے خرچ کرن دے کیونکہ چھوڑ کے جو ویندا پیا ہن کوئی فائدہ نہیں دیدا دوجا نیک بن ونجا توبہ کر کے نا رب دے نا ہن مال خرچ کرن دی مہلت ہے نہ نیک بن دی مہلت ہے ایک گھڑی نہ گا نہ پیچھے کوئی مہلت نہیں جڑا دے گئے او مل وسیا جڑا چھوڑ گئے او فنا تھی گئی تیرے پلے ہن کوئی نہیں ہی واسطے فرشتہ آدے جڑا رب دے رستے تے خرچ کرے کو بدھا چلا کے دے اور جڑا نہ دے او کو برباد کر اللہ دعا فرشتیاں دی دعا کو قبول کر چنے کئی ایسے خرباں ارباں مل آنر دنیا تو چلے گئے خالی ہاتھ چلے گئے کوئی پتہ کو نہیں پیچھے مالا نے عیاشا کر کے مال مکا دیتے ہنا تو توفیق نہیں تھی کہ زکات دے اللہ کے رستے خرچ کر میرے بھائیو سب تو بڑی نیکی رب دے رستے تے خرچ کرنا ہے نماز پڑھنا آسان ہے روزہ رکھنا آسان ہے تراویح پڑھنا آسان ہے اپنے مال جو رب دے رستے تے خرچ کرنا ہے بہت بڑا عمل ہے یہ واسطے سیدنا ابو بکر صدیق دا نا گننا ہے جلے محبوب نے چندہ منگے سیدنا ابو بکر صدیق گھر دا سارا مال چاہ کے دیواراں دے ہاتھ پھیرے اب میں ایسا جو پوچھے کیوں ہاتھ پھیرے کھڑے ہو پر میں محبوب چندہ منگے سوئی کھڑے امی حکم بولے نہ کھڑا تاکہ محبوب کے من کے قدمہ وچ سوئی بھی ساڈے وہاں میں چاہنا محبوب چندہ منگے ابو بکر دے گھر کوئی چیز نہ ہوئے جو کچھ ہوئے چاہ کے محبوب دے قدمہ پہنچا دی اے دینداری تے اے ساری چیزاں ہی مست رب تعالیٰ فرمائے اور دوسری چیز اے جڑے سارے تے مصیبتاں دے بیماریاں قسم قسم دے نویں نویں بیماریاں عجیب تیرے میرے محبوب فرمایا دعو ہو اپنے مریضاں دا مرضاکم بصدقہ تھی فرمایا جلے کوئی بندہ مریض سی وجہ تے عجیب قسم دے مرضاں لے تھیمن فرمایا صدقے خیرات کر کے اپنے مریضاں دا علاج کیتا کرو آکو سبحان اللہ آج ڈاکٹر کو جتنا لگ ونجے اگر تھوڑی کوئی بیماری چمبڑ ونجے تے ڈاکٹر کتنا دینا آپ اندازہ کرو لکھ روپے ہزار روپے تے دوائیں آندے پن کھاندے پے رات نہیں بھئی اگر 200 یا 400 یا 500 ہزار اگر کوئی آکے صدقہ چا کر تے اللہ تعالی شفاعت سی او نہیں ہی واسطے میرے محبوب نے فرمایا اپنے مریضاں دا علاج سب تو پہلے صدقے نال کیتا صدقہ بہت بڑا ایسا صدقہ ہے جڑا کئی قسم دے مرض صدقے نال ختم تھی ونے شیخ تقی الصالح اے سعودی عرب دے بہت بڑے عالم ہیں اور اج بھی زندہ ہیں انہاں دا پوتر زندہ ہے ہن اپنی کتاب وچ اپنا واقعہ لکھیا اج بھی موجود ہے کوئی پرانے زمانے دی گل نہیں اور میرا پوتر پیدا تھیا تے ایسی مرض وچ مبتلا آئی
पैसा अरब शेख पैसा बड़ा है, इलाज कराया अपने मुल्क, उन्हें ला इलाज बीमारी नहीं थी सकता, अफला मुल्क वनो, वो मुल्क चाह के गए अपने पुत्र को इलाज नहीं थिया, उन्हें आखिर बे मुल्क वनो, उत्ते चाह के गए जिम्मे अमेरिका या इस किस्म का मुल्क, उन्हें डॉक्टर आके सही ला इलाज बीमारी है, है भी चांदनी का मेहमान। मैं दिल सोचे भाई बड़े बड़े इलाज तो बड़े बड़े मुल्कों च गया, हूँ आदि चांदनी का मेहमान है, क्यों ना अपने पुत्र को वापस सऊदी अरब गिन वजा, आदि मैं गिन के आया पुत्र नाल बड़ी मुहब्बत आई, चांदनी का डॉक्टर जो आके, तो मैं किताब चाहती है मेरे नबी की हदीस सामने आई है कि अपने मरीजों का इलाज सदके नाल कीता करो। मैं कि चलो महबूब की हदीस सामने आ गई है, मेरा पुत्र ला इलाज तो उन्होंने चांदनी का मेहमान है, तो चलो मैं सदका करके अपने हदीस से अमल करा। मेरे को बड़ी कोई चीज मुझे नजर नहीं आई, एक बिल्ली दीवार से चढ़िए, तो मैं घर गया फ्रिज खोल के खीर वगैरह पियाई, उसको बर्तन भर के बिल्ली को इशारा किया उठे रखे, और बिल्ली आके पी गई खीर पूरा, तो मैं अल्लाह ही टाइम ये सदके किते वल मैं बेसदके करे सा, और बिल्ली खीर पी के चली गई। अपनी किताब लिख दिन कि थोड़ी देर के बाद मैं सुता तो मैं ख्वाब पे लेदा कि बहुत बड़ा काला कवस इस किस्म की कोई बला मेरे पुत्र के सिर को लाई पी खावना चाहती है, हई कां की कली में काला बड़ा कवा असदा, तो वह खावना चाहता ही, तो वह बिल्ली जो मैं दुध पिलाए वो दूर को आके झपट्टा मारे, वो कां को चीर फाड़ के सट छोड़े। मैं ख्वाब डिठे, थोड़ी देर बाद आकुली हैरान थिया, अपने पुत्र को बन के डिठे जिम्मे पहले मर्ज च मुबतला आई, मेरे को इवें लगे कि मर्ज कुछ घट थी गए, और बिल्कुल चिल्दा पे बुलेदा पे, तो अगे कोई चीज खादा नहीं, वहां के अब्बा में भूख लगी कोई चीज खवा, मैं खुश थी वल में पैसे चाहते बाहर गया गरीबों मिस्किनों को सदका किते अज हुंदा पुत्र कुरान दा कारी भी है, दीन दा आलिम भी है। अपनी किताबें लिखे कि साकू शक हो सकते, लेकिन महबूब की जबान दे कोई शक नहीं। फरमाया दाओ मरजाकुम बिसदक़ते, सदके को इवें ना समझो हजारा मुसीबत को टालने वास्ते सदका होंदे, बीमारियों को खत्म करने वास्ते सदका होंदे, घर के बरकत वास्ते सदका है। तू तो मैं अपने माल को जमा करने रहूं, वही लुल्ली कुल्ली हुमाज़तिल लुमाज़ा अल्लज़ी जमा माल मुअद्ददा। फरमाया हालात में बर्बाद वो लोग हैं जो माल को गिन गिन के रखें, साम के रखें, जो रोजाना बैठे उनको देखें कि आज सारे को कितना जमा थी, कितना वल जमा करने, फरमाया वो हलाक हो गए। अच्छे बंदे वो हैं जो रिज़्क़ हलाल करके अल्लाह के रास्ते में खर्च करें, खुद अपने बीवी बच्चे में खर्च करें, हलाल जगह पे खर्च करें। फरमाया रब होना को कहीं मोहताज नहीं थी देगा, जिन्हें वो खर्च करें रब बढ़ा चढ़ा के होना को वापस करने लगा। मेरे भाइयों अल्लाह सुब्हानहू व तआला साडा मोहताज नहीं। किताबों में चाहते कि जब एक दफा कैद साली थी बगदाद नफतुल अरब पढ़ाई तीजे साल बड़ी मुसीबत बन गई कि पीवन का पानी ना बारिश आ तो लोग पीने, और काद साली थी कि बगदाद तो दूर देहात एक देहाती बंदा आता और पीवन का पानी ना मिला कि तो वो दिल सोचा भी जिम्मे असा त्रिसा इवें बादशाह त्रिसा हो सी किताबों में पढ़े, तो वो एक जगह उन्हें पानी जमा गंदा कीचड़ वाला बदबू वाला मैला कुछ वाला वहां के मिया मिलता नहीं, वो साफ करके पीने, तो वक्त बादशाही बेचारा त्रिसा हो सी घड़े में पानी को भरा, तो घड़े को बंद करके उन्हें कीड़े बदबू मैला कुछ वाला पानी बंद करके ही वास्ते बादशाह को कहना हो सी, और सिर रख के टुरदे 15 दिन सफर आई। जिले पहुंचा बगदाद पूछे बादशाह का महल कितना, मैं खैर है कि बस वो बादशाह पानी जो क्या नहीं बारिश जो आई क्या नहीं, तो बादशाह वास्ते तोहफा की देगा। आखिर उन्हें पहुंचाया महल, तो बादशाह को पता लगा बिल्कुल बुजुर्ग आया खड़े तो कुछ चाहिए घड़ा जाते तोहफा है। बादशाह को दिल पहुंचा वन की घर रखो कड़ी जाए उन्हें का साली दे लोग तो एक मरते पेन तार वास्ते पानी गिन के आया। बादशाह कहना ढक खोलो, जिम्मे खोलो पहली कीड़े वाला तो गंदा पानी हो जो 15 दिन गुजरे वो भाई बदबो। बादशाह डिठा तो मुस्कुरा के आते ये पानी को इतना रखो चाह, तो एक हीरे जोहरात ये सारे पानी घड़े को खाली करके हीरे जोहरात नाल सोने चांदी नाल भर के दे दो, और हीरे जोहरात नाल भर के तो नहीं लिखो मैं तू बादशाह को पानी देवाना है जितना पानी कोई नहीं बादशाह ते कोई इनाम देते और घड़े को बादशाह आके बिजली को वापस गिन के वजाए ये जरा बाहर दरिया दजला वादा पे साफ साफ पानी का दरिया हिंदे किनारे को गिन के वजाए और घड़ा सोने हीरे चांदी का चा के दरिया को गिन के गए तो वो डिठा भी बादशाह महल के सामने बड़ा दरिया वादा पे और यही साफ पानी का इतना बड़ा दरिया, तो उन्हें फिर तो जमीन निकल गई भी ये क्या मैं तो बदबू ताफन वाला गिन गया तो मेरे को तो सजा मिलनी चाहिए, बादशाह को चीज जरूरत है इतने दरिया पे माने वही साफ साफ पानी दे, तो वहां के अब्दा नहीं मेरे को बादशाह को वापस गिन वजो। बादशाह को वापस गिन के आए, बादशाह के खैर है क्यों वापस आए, तो कोई बड़ी चीज जरूरत है मैं देवन को तैयार हाँ, अगर आप दे ही जवाहरात रहा वहां के नहीं मेरे को गाल समझ नहीं आई, मैं पानी चाह के आया बदबू ताफन वाला कीड़े वाला चाहिए आई कि मेरे को सजा मिले थोड़े को दरिया पे मानन जिन्हें पानी की इंतहा कोई नहीं है साफ सवाफ पानी, तो तुसा मेरे को उल्टा इनाम क्यों दिते बादशाह के तेरे पानी का इनाम नहीं जेड़ा मैं तेरे को दिते तेरे खलूस का इनाम है कि तू इतने दूर मेरी फिक्र की थी मेरी मोहब्बत है टुने एक पानी चाह के आए पैदल 15 दिन का सफर की मुशक्कत बर्दाश्त की मेरी मोहब्बत जो इतना है एक पानी का बदला नहीं मिलेगा पिया मेरी मोहब्बत की हुंदा बदला लेना पे वरना मेरे को पानी की क्या जरूरत है साफ शफाफ दरिया पे वानन मैं तो वही बादशाह पानी की इंतहा कोई नहीं इतने दरिया पे चल दे ही वास्ते तेरे को देना तेरी मोहब्बत
खलूस की वजह तो उलमा ने इथों एक मसला लिख छोड़े, तू जो अपने माल चुपिया देना उन्हें ते एहसान पिया जितना उन्होंने अल्लाह को ज़कात पिया देना, सबके खैरात पिया देना, रब बदे जेड़ा तेरा माल है दिक्कत मैं है, तू जो देना पे इंदो तुझे उल्टा सजा मिले कि जितना दिते उतना नहीं देना पिया। माली रब्बा एक दे बदले 700 क्यों देने? रब बदे मेरे ते खजाने की इंतहा कोई नहीं, जमीन के खजाने मेरे, आसमान के खजाने मेरे, सोना चांदी के खजाने मेरे। अगर चाहवा तो जमीन और आसमान को सोना चांदी बना छोड़ा, तेरे माल का बदला नहीं मिलेगा जेड़ा तू अपने माल चुचा के बेकू पिया दे मना उन्हें तेरा खलूस ते मोहब्बत को देके रब बदे तू एक देने हूं बादशाह ने अपनी शान के मुताबिक दिता ही, मैं रब रहमान अपनी शान के मुताबिक ते पहुंचा दे। हिम्मत रब मोहताज नहीं, असा मोहताज है। हिम्मत से मैं आखिरी गाल करा मेरे भाई, बहुत बड़ी नेकी रब रस्ते से खर्च करना और रमजान मुबारक पे अपने हाथों को खोलो, अल्लाह के रस्ते से बेदरेग खर्च करो। जो अल्लाह ने माल दिते ज़कात का हिसाब लावे, निदिता वैसे सदकात खैरात रोज़े अफ्तार खुलावना, ये सारी सखावत रब तआला ही रमजान की बरकत नाल पूरे साल की रोज़ी अता फरमा ले। मेरे भाई जे निकले ने वो बुढ़े हुण इतने वाकयात हदीस मुबारका हातम तई दे नाम दे आप छोड़े में ना, हातम तई कितना सखी है कि आज तक ना पिया गिनी दे, कोई आलिम तो है ही ना या कोई बड़ा बुजुर्ग ही क्यों ना गिनी पे। और मैं पहले साथियों को सुनना कि हातम तई सखी नहीं, हातम तई बहुत बड़ा बखील आदमी है, लेकिन आज तक जला बंदा खा नहीं बड़ा हातम तई है, आज तक होंदा ना क्यों मशहूर है। एक कोई सखी नहीं, एक बड़ा बखील आदमी आई, इनकी बीवी सखी आई, एक खर्च न करेंगे, कहीं को चाय कोई ना पिलावे ना कहीं को लस्सी पिलांदा, उम्र लोग पैदल सफर करने माल को बड़ी जायदाद अल्लाह ने दी आई और लोग उठे आके रात पुराने मंजिल बने इतने सफर कर इतने रासो उनके घर के नाल बीवी आकर एक बार के लोग मुसाफिर राने क्यों ना कोई पानी दे कोई चाह का इंतजाम कर लो। हाई कंजूस आदमी अरे बस छोड़ पड़े वाले लोग हेल वहां के भाई अल्लाह दी इतनी चलो कारी तक और बीवी बेचारी छोड़ दिया खाना पानी भेज दे बीवी को इंटरेस्ट भैया हम लोग ज्यादा आके राने बीवी नाराज थी पिया हम कश नहीं रहनी। बीवी एक बार आके भी चलो तेरे बागात जो है ना टुना चलते हैं उन्हें अपनी बीवी को ला के जले गए ना तो उंगले होने कुएं जले घूमने आते पानी चाचा के टाबे सटी पुराने वेले वाले वो खूह चलते पे वादे पे हूँ बीवी मन के हूँ खूह दे जो खाड़ा जो साध है उनके पैर रख के बह गई है आ भी तुरूं प्यो इतने बड़े बागात बड़े फलन खाऊं प्यो और जी बीवी आतम तैयारी नहीं मैं इतनी बैठी मैं नहीं मेरी और 1 घंटा 2 घंटे और अल्लाह की बदी आई तुरल फिरने बैर फल खा गुर कितने बागात मेवे लगे वो खाने और नहीं मैं इतनी बैठी भाई क्यों बैठी है वहां के तब तक बैठिया जब तक खूह का पानी खत्म न थी हातम तई जो है खेल पे अरे बेवकूफ थी गई है एक खूह का पानी कहीं मुक सकते ये भावे सारी जिंदगी चलता रहे नहीं मुकता क्यों ये जो बोके भरीज भरीज के आते पेन एक बोका वालों के पिछू बिया बोका वाल ये खत्म थी वैसी वहां के अल्लाह की बंदी जो एक बोका खूह च भरीज के खाड़े जो है ना पिछू लड़ा बोके बे पैदा करने दे ये खजाना कि खूह खत्म नहीं थी दे उनकी बीवी आके अच्छा एक खूह चो एक बोका बाहर वने तो रब डा पैदा करने दे खूह खत्म नहीं थी इतने को अल्लाह ने इतने खूह दिते अल्लाह रस्ते जैसे खत्म थी वजन हूँ बात समझ आइए वाला अपनी बीवी को अगर मनते कोई इजाजत है तो जितना खर्च कर मैं आज तो बात कोई ना रोके और बीवी भी खर्च करने वाली बन गई तो खुद भी बीवी जाके लग के खूह का पानी नहीं मुकता तो मेरे सारे खूह का पानी क्यों खत्म खजारे खत्म थी और बीवी खर्च करने वाली बनिए हूँ बीवी की वजह तो जितने खर्च किया बड़ा हातम तई गई बड़ा हातम तई हिंदा पुत्र अदी बिन हातिम मेरे नबी का सहाबी बनाई हातम तई धी मेरे नबी की सहाबिया बन गई है मेरे नबी को पहले दौर का बंदा आई है हिमस पुत्र मेरे नबी का बड़ा साहबी बना ते हातम तई का ना हिंगल मशहूर है कहीं पूछा ही हातम तई को यार तू बड़ा सखी है अपना माल इतना खर्च के पूरी दुनिया के लोग आवन ज्ञान वजन तेरे को कोई बड़ा सखी है और हातम तैया के हाँ आज तक मैं अपने समझ सखी कहीं नहीं था क्योंकि मेरे दो हाथ खुले जेड़ा आवे जितनी दफा आवे गिन में दे लेकिन एक नौजवान को मेरी ठाई जेड़ा मेरे को ज्यादा सखी है कि एक दिन मैं खुद सफर चला गया तो मेरे को सब सामान ही को मैं होने वाला था वो कम ही हो जो पिया अगा वेने वेने वापस नहीं आ सके भूख लगी है मैं एक जगह गया मैं गरीब समा कोई घर आई मैं मन की आवाज ली है एक नौजवान निकले उनके चेहरे से फाटे मलूम थी नहीं बता लेकिन मेरे को जी सही क्या दे उन्होंने मैं मुसाफिर हाँ पता नहीं भी हातम तई है मैं मुसाफिर हाँ तो भुख लगी वधिए खाना खावने उन्होंने किसी बिल्कुल बाओ उन्हें तो खाना खवेना अरे मेरे को बिठाए तो थोड़ी देर में बैठो तो बकरी का गोश्त ताजा बनाया भुनाया वो चाह के आए वो सिर दिमाग नहीं जो सामने भेजा मैं यार मेरे को भेजा बड़ा पसंद है वहां खवे ने उसे भेजा ही बकरी का मेरे को बड़ा लजीज पक्का होया मैं जो खादा मैं यार भेजा बड़ा लजीज है ते मैं इतने कम है कुछ नहीं कुछ रामना भी है दिल आते तेरे को लाओ सही जेड़े चीज आपसे तक मिल सी मैं यार वाली भेजा थोड़ा जिहा बच्चा पिया चावा और बच्चा तो कोई ना पियाई वल थोड़ी देर बाद अगला खाना तो बोल देने वल भेजा मेरे को दितो सी मेरे को पता ना होवे मैं कि नहीं वल नाश्ते तोड़े कोले खावना यो भेजा है वो वल भेजा पका के आया आज 5-6 दफा मैं खाना खाता तो हर दफा जी खैस करूँ वो चाह के आए मैं वंजन पियो मिठो 6 बकरियां जीबा थी पेन तो हुना का गोश्त भेजा पका के मेरे को 6 दफा कवाई करे मैं जितने हैरान थी भाई ये क्या है
انہیں سے تسا مہمان آئے تو میرے یہ 6 بکریاں جنہوں کا میں کھیر لو کے اپنا گزارا کرنا، لیکن مہمان جو رب دی رحمت ہوتی ہے، تسا جو بھیجا اگر گوشت کی خیز کرو تو گوشت بھی اپی آئی بکری کا، تسا جو بھیجا جائے بکری کو ذبح کرنا پوندا ہے، پکا کے توک نہیں ہونا پوندا ہے، 6 دفعہ منگے میرے ہوئے 6 بکریاں جنہیں میں ذبح کر کے توک کھوا چھوڑے۔ ہاں تم تو کہ ہاں او نوجوان میرے کو نہیں سکیے، میں ایک دیوان دے پچھو ارباں پن تھے، ہاں اندر کو وہ کو جڑا چاہ کے میرے کو کھوا چھوڑے، ان کو پتہ کوئی نہیں کہ ہاں تم چاہیے جڑے میں آمر پیاں میں کہ بچے تینے کو رب دی رضا دی خاطر کھوائے، اگر میں ہن تے کو کوئی ہدیہ تحفہ دیواں تے انکار کوئی نہ کرے پیا، وہ کہ نہیں تسا خود مسافر تھوڑے کو ہے کیا، تسا کون، میں تک نہیں جاندا، میرے کو کیا ہدیہ تحفہ، میں واپس آیا اپنے نوکروں کو کے وہ 6 بکریاں میری وجہ تو ذبح کر چھوڑیں، 600 اٹھ مال دے بھرے ہوئے، میں کہ ہوں گھر پہنچا دو تاکہ ایک بدلہ ہوں بھیجا جا نہیں، بدلہ ہوں خلوص دے کہ غریب تھی کہ اتنا تقوی دے ہوں سارا مال خرچ کر دیتے، 600 اٹھ رب نے مال دے بھرے ہوں گھر پہنچائیں، رب کے دیتا ایک دے بدلے سونا پچاوا دا میں کوئی محمد رب نال، اے سخاوت 3 بندے دا امتحان تھیا یہ سخاوت دی وجہ تو۔ ایک حدیث پا کے چاہتے ایک فاسق آدمی نے نیک آدمی کو، حدیث پا کے سونا مسند احمد ایک فاسق تے فاجر آدمی ایک نیک صالح آدمی کٹے سفر پہ کرے ہیں، اور جب کٹے سفر کیتا تے نیک بندے کو کہا ہائی کوئی نہ، فاسق آدمی کو پانی دے تھوڑی بوتل آئی، حدیث پا کے جاندے جلے نیک بندے کو 3 زیادہ لگی ہے، اور وہ عادت گناہگار فاسق فاجر کو یار تھوڑی پانی دے پلا چا پانی پتہ نہیں کتنا جنگل دا رستہ جو ہے تے میں تیرے واسطے دعا کر سکتا ہوں، سوچے بھی اگر یہ کوئی نہ تو میرے کو کچھ نہیں بچتی، اگر میں پینا تو اے مرد بک تیرے کو، وہ تھوڑی دیر سوچنے کے بعد آدھے چلو یار ادھا تو چپی ادھا میں چپینا، نیک آدمی کو تھوڑا جہا پانی پلا دیتے، حدیث پہ کہ جاتے کل قیامت کا لڑی اے فاسق آدمی کو رب سامنے کھڑا کر کے ان کا نامہ مال دیکھ کے رب آتے چل جہنم وچ، تیرا جہنم کا اعلان ہے، تو میں جلو جہنم وچ ویندا پیا سی بندے کو میدان میں حضرت نگاہ نال وہ بندہ نظر آ سی جے کوئی پانی پلایا اسی نیک آدمی ہوں تو ویسے یار میرے کو پہچانے ہی اور میں تو کیا نہیں پہچانا کون ہے، اگر یارو یاد کر دنیا جنگل سفر کرنے پہ کو میں پانی تھوڑے دیتا آئی، ہاں ہاں یاد آ گئے، ہوں میں جہنم میں ویندا پیا یہ تو رب کو آخ چاہ وہ نیک آدمی ہے اندر واسطے جنت کا اعلان کیا کرے، وہ ہاتھ پکڑ کے گھنا سی، مسند احمد دی حدیث ہے، اللہ جہنم میں پیا وے میرے واسطے جنت کا اعلان ہے، اللہ سی اے فاسق تے فاجر گناہگار بندہ ہے تے میری فرما برداری کی ہے چل جنت اے جہنم میں ویسی، ہوں نیک بندہ سی اللہ میرے کو پانی پلایا ہی ہوں بدلہ کھڑا منگ دے، ہوں بدلہ میں کیویں دیواں ہی واسطے میں تیرے کو کہنا آیا میری سفارش کر کے کوئی معاف کر، رب بخشی والی ہوں پانی دے لو گھٹ دے بدلے میں تیرے سارے گناہ معاف کرنا، دوے دیر اپنا ہاتھ پکڑ کے جنت داخل تھی۔ میرے بھائی پانی کا گھوٹ کھجور کا لکما چند روپے رب تعالیٰ دے خرچ کرنا کوئی معمولی نہ سمجھو، بہت بڑا اللہ دے طرف یہ انعام ہوندے، ہی واسطے سیدنا عطاء شاہ بخاری رحمۃ اللہ علیہ فرمایا لوگوں میری 7 سال دی تبلیغ تے دعوت ہے، ریل وچ گزری میری زندگی یا جیل وچ میری زندگی گزری ہے، ہند وچ گزری ہے یا سندھ وچ گزری ہے، ساری زندگی رب دی توحید بیان کیتی ہے، وہ بندے میرے کو پوری دنیا وچ نظر نہیں آئے، ایک او بندہ جڑا والدین دا نافرمان ہوے، والدین دا دل دکھاوے، والدین دا آقا نہ منے، فرمایا او خوشحال تھی گیا ہوے میرے کو نظر کوئی نہیں آیا، اور دوجا او بندہ جڑا سخی ہوے تے بدحال ہوے میرے کو نظر نہیں آیا، والدین دا نافرمانی کرے خوش نہیں رہ سکدا، جے سخی آدمی کرے نہ خوش نہیں رہ سکدا، رب ان کو ایویں دے دے کہ میں گمان نہیں آندا، ہی واسطے والدین دی خدمت کر، اللہ دے راستے تے خرچ کر، رب تیری جان وچ برکت عطا کر دے، تیرے مال وچ برکت عطا کر دے، تو کہیں ملے والدین دا نافرمان ہوے تے خوش بدا ہوے نہیں، ایک کم وچ نکل سی بے پھسی، کیونکہ والدین دل تے راضی کہنی رب رحمان راضی کہنی، ہی واسطے والدین دا آنکھ بننا کو راضی کرنا برکت دے سبب ہے، اور جڑا بندہ سخی ہوے تے پریشان ہوے یہ ہو نہیں سکدا، ایک دے اللہ دی جگہ تے بدا چلا کے دے، شیطان دا نہیں مننا، رب رحمان دا مننے، خرچ کرنا چ رب برکت عطا فرمائے، واقعات بہن لیکن وقت وچ وسعت کوئی نہیں، رمضان مبارک تے اسلامی موضوع چل سن، دعا ہے اللہ تعالی میرے کو تو عمل والا مہینہ جڑا ہے اللہ دی قدر کرنے دی توفیق عطا فرمائے۔